چل بئی گبھروآ پا ریڈ، ایہدے بھائیاں چوں پنجواں نمبر اے نوجوان دا۔ لو عتیق پاوا، واہ سوہنیا۔ لو امجد بھولا صاحب، منڈا ٹوپ اے، کوشش کر رہیا جپھا کرن دی، پر پوائنٹ فیصل آباد۔ بھاٹو، آ بئی سوہنیا، کہندے شہباز علی بدیشہ نوں ہمیشہ ہی مان رہیا اپنے اس نوجوان دے اتے۔ اور لگا ٹچ ہمایوں والا، بھٹو شاہرام ساجد اور ہمایوں والا، ٹکر برابر دی ہے، لیکن ہنگیاں دے لاگے۔ آؤ لے گیا پوائنٹ۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ فیروزہ پور، ڈسٹرکٹ گوجرانوالہ، پنجاب پولیس دا جوان محمد عثمان بٹ اگلے وارے تے کھیڈ میدان دے وچ پجیا اے۔ ویکھاں گے چاراں جپھیاں چوں کون جپھی جپھا کرے گا۔ لو بلا گجر، ہاں بھائی گجرا، ہر نوجوان ہے، ادھر بٹ ہے، گجر۔ پلیئر بھرا چل جاؤ، بہت مہربانی، پلیئر چل جاؤ، نمبر خراب دے دیاں گے۔ ذرا پلیئر چل جاؤ۔ تہاڈی مہربانی ہے جی، جیہڑا وادھو پلیئر نیں باہر ہویو۔ اے لو ادھرلے پاسے وسیم کمبوہ، کوشش کیتی ہے، پہلے پٹ پھڑیا لیکن ٹٹ گیا۔ راجہ وسیم صاحب ساڈے بہت کبڈی لور، کبڈی پروموٹر۔ اگلی کبڈی پائے گا محمد شفیق بٹ۔ چل بئی سوہنیا۔ ہاں جی، لاؤ پچھے گھوڑیاں، ایہہ نہیں پھڑیجدا۔ ڈکو بھاویں سارے نوں، ایہہ نہیں ڈکیجدا۔ پبا بھار نسدا تے مٹیاں اڈاؤندا اے۔ پت ہے بٹاں دا تے نچ نچ آؤندا اے۔ اور نفیس گجر ایس دا شہزادہ چیمپئن لگا سی بابا دا اشارہ۔ چھوڑو، کیا کر رہے ہو؟ جی، انشاءاللہ، انشاءاللہ، چوہدری امجد نفیس گجر صاحب، انشاءاللہ بھاجی، تہاڈے نال ضرور۔ کوئی گل نہیں۔ ویلکم جی، رانا۔ ہاں، کوئی گل نہیں، بھراواں دی خیر۔ بڑے چنگے دوست نیں، باہر جا کے لیکن گراؤنڈ تے فیر گراؤنڈ ہے نا۔ کوئی گل نہیں، صدقے۔ کوئی گل نہیں، شفیق بٹ جی، 19 21 گراؤنڈ دا حصہ ہے۔ گاما صاحب، کبڈی ڈپٹی اکبر ناں ہے منڈے دا۔ استاد ہے شہباز علی بندیشہ، ادھر وقاص چٹھہ، ادھر ہمایوں والا، ادھر نوجوان حمزہ قصائی تے نعیم بٹ، حمزے قصائی دی ٹکر۔ ایہہ بھجن والی گل کیتی ہے منڈے نے، ہائے۔ نمبر 2 صدقے۔ چل بئی سوہنیا، وقاص وڈا پا کبڈی۔ ایہہ منڈا کبڈی، کبڈی، کبڈی۔ آئے، عتیق پاوے نے فیر اک لمبا جیہا لایا ہے۔ اور وقاص بٹ تجربہ بولدا ہے، کہندا صدیق بٹ they کول ٹریننگاں کیتیاں۔ کبڈی پائے گا بگا۔ ایہہ نوجوان ایسے رضوان امیر گوندل، جدوں وی کبڈی ہوندی اے، رانے زبیر دا پورا پیار اے اس گبھرو دے نال۔ چل بئی سوہنیا، ہلکا جیہا ٹچ آیا ہمایوں والے نوں، سامنے آیا رضی گوندل۔ کہندے پیر مٹھے شاہ دا شاگرد ہے منڈا، واپڈا دے گوجرانوالہ دی دھرتی دا شیر۔ آیا فیر عثمان بٹ۔ چوہدری عمران صاحب، تہاڈیاں محبتاں، اج کبڈی اس دھرتی نے وکھائی۔ شہباز ایلا، او تیرے صدقے، وڈی گڈی اور چھوٹی گڈی مقابلہ۔ اس اخیراں دا، ایہہ وارث پنجاں میراں دا، ایتھے ویکھ کبڈی انتاں دی، پئے لاؤندے زور سریراں دا۔ ریڈر دا ناں بھٹو، جاپھی نعیم بٹ۔ صدیق بٹ the محنت اس گراؤنڈ دے وچ جدوں کتے سامنے آ جائے، ہک نال ہک لا کے۔ کہندا اسی منن والے بھلے دے، سانوں توڑ نبھاؤنی آؤندی اے۔ اساں وارث شاہ دے دیوانے، جنوں اج تائیں دنیا گاؤندی اے۔ اساں بابے نانک دے دیوانے، جنوں اج تائیں دنیا گاؤندی اے۔ بلے گجر نے کیتی ٹرائی، پر بٹاں دا پت نچدا ٹپدا جیویں ہوندا اڑیل گھوڑا۔ کمبوہ اگلے وارے تے فیر جی۔ کہندے چک نمبر 257، جہانگیر موڑ فیصل آباد، ندیم دا چھوٹا ویر اے۔ لو دیکھنا پینا، پیر باہر ہویا اے اور پوائنٹ کبڈر نوجوان ہے۔ پا کبڈی چھوٹی عمرے جس نوجوان نوں پاکستان دے ولوں ورلڈ کپ کھیڈن دا اعزاز حاصل ہویا، ایہہ نوجوان ہے عتیق پاوا۔ چل بئی نوجوان ہے عتیق پاوا۔ کہندے ساڈا ایزلے آ گیا بئی رانا ماجد شہزادہ، اوہدا ایہہ بڑا پیارا شاگرد ہے۔ اوہنے نے بڑی کوشش کیتی پر وقاص بٹ باہاں کھلاریاں اور پوائنٹ۔ اگلی کبڈی دے اپر کبڈی، کبڈی، کبڈی الاپدا ہویا منڈا اس ٹائم۔ کہندا دل نوں سوچ وچار بڑے نیں، پیار دے وچ آزار بڑے نیں، کدھرے دھوکا دے نہ جاویں، تیرے تے اعتبار بڑے نیں۔ بابے وقاص نے کیتی ہے ٹرائی، پر نہ نیں۔ پترا اگ تے پیر نہ رکھ، پیو دی پگ تے پیر نہ رکھ، اندر گلا بالن دھکھدا اے، مڑ جا مگ تے پیر نہ رکھ۔ بلبلیاں اتے گھر دیاں نینگاں، نہ رکھ جھگ تے پیر نہ رکھ۔ آؤ گیا جی، لے گیا عثمان بٹ، صدیق گجر دے پتر نے پورا بھڑن دی۔ کبڈی پاؤن واسطے رضی گوندل، منڈی بہاؤالدین، چناں دے پار دے کنڈے توں گبھرو اپڑیا ہے۔ چل وی نوجوانا پا کبڈی، کہ اج وی اک اک چھل چناں دی دسدی پئی اے گل چناں دی۔ تے میرا نام مہیوال۔ 8-8 پوائنٹ برابر اے، اک واری تاڑی مارو جی، 8-8 پوائنٹ برابر۔ شفیق بٹ، آپو اپنا پکھ نہیں چھڈنا، میں صفراں توں لکھ نہیں چھڈنا۔ میں جھنگیالیوں بھانبڑ بنیا، پرساں کول میں ککھ نہیں چھڈنا۔ آ سر جوڑ کے ہجر ہنڈائیے۔ لے کے وکھو وکھ نہیں چھڈنا۔ صدقے، آ سر جوڑ کے ہجر ہنڈائیے۔ شفیق بٹ they دھکے، اوہ ویکھو ظفر جی۔ پچھے، پچھے ہٹو، پچھے ہٹو، ریفری صاحب ماشاءاللہ۔ ایہہ ریفری دے فیصلے منے جان گے، ریفری دے فیصلے کرنے آئے۔ جی چودھری اسد بھولا صاحب، ویکھنا پینا اے۔ منڈا قصائیاں دا جیہڑا جاپھی اے اور کبڈر ایسے شاہرام ساجد بھٹو بہت سوہنیاں کبڈیاں پاؤندا اے، پر سامنے قصائی وی گھٹ نہیں، سوہنی پوری اے۔ اور حمزہ قصائی، محمد وقاص بٹ۔ چل سوہنیا، پا ہاں شیرا کبڈی، اگلی کبڈی دے اپر بٹ کہندا ایہناں وچ کنا کو حوصلہ اے۔ اج میں زور طوفاناں دا ویکھ لینا، ہتھ پٹاں تے مار کے نکل آیا۔ اج میں بھار جٹاں دا ویکھ لینا۔ نفیس گجر، ایہہ جیتو منڈا نیشنل دا، دوہاں دا واسطہ ایئر فورس نال پٹاکے، دھولا دھپے کھبے سجے، اوہ جاندا ای شوکدا، گڑ کھاندا گنے چوکدا۔ نمبر وقاص بٹ the. Wasim کمبوہ، اچے لمے قد دے نال، ایس طرح کہندے نیں کوئی ککڑ کاں کمبوہ قبیلہ پالدے۔ وقاص چٹھا جٹ لگا ہے نال، اودھر وقاص، اودھر کمبوہ، ایدھر جٹ پت دے دھکے۔ بھج ہائے، نمبر کبڈر دا۔ رہن طاہر، چودھری عمران دی بن کے شان ایتھے، عاطف چیمے دا نام مشہور ہویا، اچی ہور وی ہو گئی شان ایتھے۔ لگی کراڑی دے پیار دے نال لوکو، پرے ہوئے نیں اج میدان ایتھے۔ طاہر گاما وی ایہو دعا منگے، کبڈی کھیڈدے رہن جوان ایتھے۔ لو جی، ایدھرلے پاسے عثمان بٹ، بڑی سوہنی۔ کھان پین دے خوراکی تے پورے ہوندے نیں۔ کہندے خرابیاں خوراکاں بدلیاں۔ ڈپٹی اکبر تے حمزہ قصائی، قصائی دا وجیا ہویا جوڑ۔ بلے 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 جیو قصائیا۔ صدقے جاواں، کہندا 3 من دے کٹے نوں تے میں کلا نہیں مندا جو مرضی ہو جے۔ جیو حمزہ قصائی، پاکستان واپڈا ملتان۔ بلے بلے، پھس گئے۔ بہہ کے جے چھتری توڑ ڈگی کبوتری، دس کھاں شکاری جٹا میں کیس کم۔ ایہہ مرداں لئی میدان سجا کے، فیر تلیاں چ اسنا اوکھا، او دکھ وفا دے بدلے سہہ کے، دل تھی اسنا اوکھا، لجپالاں نوں گل کر کے، فیر گل توں نسنا اوکھا۔ ملک راشد جی، سامنے وقاص بٹ۔ ہائے ہائے، مست کمال بے موسمے پھل دا، رکھ تے رسنا اوکھا۔ 258 دی دھرتی، ریڈر پھر رضوان امیر گوندل، سکھ کراڑی جی ویکھنا پینا اے، تسیں بڑے انعامات دتے اور اج اس میدان دے وچ ایہہ وی تہاڈیاں محنتاں نیں۔ ایہہ او آ گیا جی رضوان امیر گوندل۔ ہاں جی۔ دوسرا ہاف شروع ہو گیا جی۔ جی، کوارٹر توں بعد کبڈی پئی عثمان بٹ، چل سوہنیا۔ عثمان بٹ the پیندی کبڈی، عتیق باوے دے نال ٹکر ہوئی۔ پوائنٹ کلیئر، درجن کتنے ہوندے سن، ہن تے درجن نہیں، دو دو درجناں کلے سکوٹر ہوندے نیں، باقی گلاں بعد چ نیں۔ لو حمزہ قصائی، تاڑی مارو یار، تاڑی مار دیو۔ آؤ سامنے چودھری سعید صاحب۔ شاہرام ساجد بھٹو، بہت تگڑا جکڑیا ہویا اے اور پوائنٹ ایہہ وی ہویا اے ایسے بٹ کبڈی کلب دے حصے۔ طاہر گاما جی، ساڈے سابقہ کبڈی پلیئر جی، کبڈی پوے گی فیر اودھرلے پاسے۔ کہندے وقاص بٹ، چک نمبر 7، جیپے نلکا کوہارا، سرگودھا روڈ، فیصل آباد۔ چل بھئی نوجوان، باہر ریڈ۔ ویکھی جاندی بندا کی اے۔ سامنے نفیس گجر کدے، ڈبل ٹچ دا اشارہ۔ عبدالواحد رندھاوا، چک نمبر 328۔ جی۔ کبڈی پاؤن واسطے نوجوان نے چاندے قصائی نے ٹرائی کیتی آ، ہیٹرک کرن دی ٹرائی کردا پیا منڈا۔ اودھر وسیم کمبوہ اگے دو تگڑے جپھے منڈا لا چکیا۔ ایہہ میں دس دیاں قصائی۔ بٹ we پورا گوجرانوالے the but ہے تے گوجرانوالے بٹاں دا تہانوں پتہ تاں ہیگا کہ خوراکی پورے ہوندے نیں۔ چل بئی سوہنیا، پا کبڈی، کہ پٹاں دے نال پٹ نیں کھہندے۔ ڈولیاں نوں جد ہتھ نئیں پیندے، ایہہ کیہڑے پنڈ دا گبھرو؟ لوکی انگلاں کر کر پچھدے نیں، کئی تاڑیاں مار۔ آپاں چنگے اکھر دے کے نال ٹوریے، صدقے جاواں۔ آہ کون لنگھیا اگے؟ ڈپٹی اکبر، اگلی کبڈی دے اپر۔ کہ گھٹ نیں اوہ جو پالن والے ہوندے نیں، بہتے رکھ تے پالن والے ہوندے نیں۔ اوتھے ڈگن دی دو دو، تن تن، چار چار نہ پیا کرو۔ کدے نوں دنیا ٹکاؤنی پیندی اے اتے چڑھدی نئیں گڈی، ایہہ چڑھاؤنی پیندی اے منڈیا، ایہہ گڈی چڑھاؤنی پئے گی۔ وقاص بٹ، اوہدا عتیق پاوا، دوجے بنے نفیس گجر، ایلا جٹ تے ظفر اقبال اعوان۔ ایہہ ویہندے آں، ایہہ ٹکر کداں ہوندی اے۔ اوہ ماریا دھکا، بانہہ پھڑی ہائے، کہندا تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں۔ بئی لج مارے ماپیاں دی۔ ظفر اقبال چائی تے وقاص بٹ اندھے دور کردا پیا۔ اوہ ویکھو، ہو گئے دوویں گتھم گتھی، پر نمبر وقاص بٹ the. تاڑیاں مار دیا کرو، تاڑیاں بڑی بہترین آ۔ شیخ شبیر صاحب کوڈی ویکھ کے ذرا جی، اگر شیخ صاحب دل کرے۔ عبدالواحد رندھاوا جی۔ دوسری سائیڈ تے ریڈ دے اپر پھر رضوان امیر گوندل، جل گوندل، رضی گوندل پیار نال کہیا جاندا اے۔ مٹھے شاہ دا شاگرد اے منڈا، رانے زبیر دا یار اے۔ لگی کبڈی، ہتھ لایا مائیوں والے نوں، پر تیز رفتاری دے نال اک نمبر دا کیتا اے وادھا۔ عبدالحکیم صاحب دا کبڈی کلب دے حصے۔ ریڈ دے اپر پھر عثمان بٹ۔ چل بئی سوہنیا، اسیں ٹرنے آں ہک نال ہک لا کے، اساں پیار والا دیوا بالیا اے۔ ساڈے جنگیے سچے نیں، صحیح دساں، پنجاں پانیاں نے سانوں پالیا اے، پنجاں پانیاں نے سانوں پالیا اے۔ نفیس گجر، چل بئی سوہنیا، گجر تے بٹ تے بٹ تے گجر، بڑے بڑے منڈیاں نوں پھڑیا اے اس نوجوان نے، پر پوائنٹ اسے جوڑ دتا اے۔ لؤ جی، کبڈی پاؤن واسطے شہرام ساجد بھٹو، استاد شہباز دیاں پوریاں محنتاں نال بنیا پورے پنجاب دا شیر بھٹو۔ نال لگا اے نعیم بٹ، ایہنوں سارا زمانہ ہی مندا اے۔ بہت سوہنا اے گبھرو پلیر بھٹو۔ نعیم بٹ they دھکے، ایہہ کس لیا جمہور منڈے نے۔ ایہہ ویکھو ایتھے کی بندا، لکی کلہاڑی جٹ جی، کوڈی ویکھ کے ذرا، ہائے۔ نمبر کٹن دے پئے سواد۔ اودھر ملک راشد دی آئی اے چینج۔ سریا جاپھی بندیشہ کبڈی کلب دا، دوجے بنے عتیق پاوا، ایلا جٹ تے ظفر اقبال اعوان۔ اگے چوہاں دی چیر، بلے بلے بلے، ہتھ لاؤنا پئے گا۔ ایہہ گبھرو کہندا کہ شیراں جیہی ٹور تے طریقے بول چال دے۔ ظفر اقبال کہندا کہ ساڈے جیہے جین دے تے شوق لوکی ماندے، ساڈے وانگ جین دے تے شوق لوکی ماندے۔ بس، ریفری دا فیصلہ آخری، باہر۔ وعلیکم السلام۔ ریڈر دا نہیں چلے گا۔ نہ، نہ، نہ۔ اسیں دفاع کراں گے، کوئی بندہ کسے دے ہتھیں نہیں پئے گا، تہاڈی مہربانی، کوئی بندہ بدتمیزی نہیں کرے گا۔ کبڈی پا رہیا پھر نوجوان جی ایدھرلے پاسے، کہندے ریڈر دا ناں ہے وسیم کنگو۔ حمزہ قصائی نے کوشش کیتی ہے، لیکن ہاں جی، ریڈر پھر اگلے وارے تے جناب محمد وقاص بٹ، چک نمبر 7 جی، پنڈ نتھا گوالہ، سرگودھا روڈ، فیصل آباد۔ جی سر جی۔ حافظ صاحب، تھوڑے جیہے مایا دے کپھے کھلن لگے نیں۔ انجینئر، ایدھر آ وقاص بٹ، ایدھر آ چوہدری اسجد بھولا صاحب دے کولوں۔ پنجابی ولوں۔ وقاص بٹ، سٹیج تے چلو۔ نفیس گجر دے جنے جپھے اونے ہزار۔ اسجد بھولا صاحب، اوہ نیں جیہڑے 291 چ آؤندے ہی 5000 دے نیں، یاد ہے کہ نہیں؟ اونلی 1 منٹ۔ وقاص بٹ، ایدھر آ ببر شیرا، تیرے واسطے۔ ایدھر آ وقاص۔ نفیس گجر دے جنے جپھے، لکی جٹ جی ولوں 1000 روپیہ مان سمان وقاص بٹ the صدقے۔ لؤ جی، چنگی کھیڈ تے انعامات دیاں ہونیاں بارشاں۔ اودھر ویکھو جی، ایہہ کبڈی عثمان بٹ the, صدقے جاواں عثمان بٹ پا کبڈی۔ اودھر نوجوان ایہہ نفیس گجر، ملک راشد، ایہہ ایتھے ویکھاں گے۔ ایہہ بلے بلے، ایندے جٹ نے کھچ پٹی ہے۔ اوہ چڑھائی کر کے منڈا، ہائے، دو منٹاں جپھا۔ اینا ضد کردا اے، نہ نہیں سندا۔ سوہنا اے نا، تاں نہیں سندا بٹ۔ ایدھر آ جاپھیا، اس جاپھی دا وی نام بندا جی، تے بھولا جی۔ ایہہ بہت تگڑا جپھا دے ایلا جٹ، ایہہ لکی جٹ کرالی والا میرا ویر کہندا ڈالر چڑھائے آ منڈیاں واسطے اج۔ رضوان امیر گوندل، اگلے وارے تے رضی گوندل۔ اکھ دا بوہا ڈھوہ کے مینوں ویہندے نیں، سفنے وی ہن رو کے مینوں ویہندے نیں۔ میرے کن نوں نپ ڈھلوں صاحب ولوں وی 500-500 پڑیا، 1500 روپیہ منڈے واسطے انعام۔ لکی جٹ جی، گولڈن ڈھلوں جی، سچی کرالی جی، ویلنس زندہ باد جی۔ ہاں جی۔ جی مہربانی، شکریہ سٹیج توں ایہناں جواناں دی حوصلہ افزائی۔ چوہدری امجد بھولا صاحب جتھے وی جان صبر نہیں ہوندا، ایہناں جواناں دے نال پورا پیار کرن والے۔ لو جی، ڈبل ٹچ دا اشارہ، پوائنٹ کبڈی دے حصے، پوائنٹ بٹ کبڈی کلب دے حصے، وسیم کنگو، چل۔ بندے جتنے تائیں ان پڑھ رہے ہن، مکی سنگت دی قدر تے سک نہیں۔ اساں پئے آں جدن کلاساں وچ، رہیا سجن سلامت ہک نہیں۔ لو جی کبڈی، ایس ویلے وسیم کمبوہ اپنا پوائنٹ کلیئر کیتا۔ ورتان برا، جھگڑا ودھان برا، پچھوں پچھتان برا، بھگ کے منہ پاٹے دا، گلوں پھر گیا برا، چنی بنا سر برا، وٹے حال جھاٹے دا، پوہ اتے دین برا، ٹھنڈ نوں ہے سہن برا، ہجرا ہے عین برا، عشق لاٹے دا۔ پوائنٹ بدیشا کبڈی کلب، 22 پوائنٹ بٹ کبڈی کلب۔ تاڑی مارو، تاڑی مار کے کم بن گیا۔ جے منڈا نکل جائے تے 22، 22 ہوندے نیں۔ جے منڈا نس گیا تے برابر، جے پھڑے گا تے 21، 23 تے فیر وٹ تے پھیرنا۔ لے بھئی ڈپٹی، اوہنے کہیا میں ایس ایچ او اتے جا کے وی پھڑیا جاواں تے فیر ماڑی گل ہے نا جی۔ لو جی، پوائنٹ برابر ہے جی، 22، 22۔ وعلیکم السلام عبدل بھائی۔ بہت شکریہ۔ کلانی صاحب واسطے عمران چوہدری صاحب ولوں۔ زندہ باد جی، اگلیاں ٹیماں دا۔ اگلیاں دوویں ٹیماں آ جاؤ جی، اگلیاں دوویں ٹیماں۔ لو جی، دوسری ہاف دی پہلی کبڈی، وسیم کمبوہ 23 پوائنٹ کر گیا جی۔ چھوٹی عمرے وڈے تجربے، نفیس گجر وی گھٹ نہیں سامنے، کیونکہ دونوں ہی ایئرپورٹ تے نیں۔ ادھر ایلا جٹ اے، عتیق باوا اے، ظفر چینی، عدنان خورشید بھٹی دا یار۔ کہندا عدنان خورشید بھٹی بھاویں گجرانوالے ٹردا ہے، پر ایس نوجوان دے کوڈی ویکھو کی ہون ڈیا۔ واہ جی واہ، صدقے، بہت تگڑا جپھا کیتا، لیکن اپنے آپ نوں بچایا ہے۔ پوائنٹ اپنی ٹیم دے حصے وقاص بٹ they جوڑ دتا ہے۔ وقاص بٹ واسطے چوہدری اسد ڈاکٹر بابر سلطان صاحب ولوں انعام ہے جی۔ وقاص بٹ واسطے 500 روپے۔ جی، وعلیکم السلام سعودی والیو۔ 500 روپیز۔ آ وسیم املک، پھڑیں وقاص دے پیسے ببر شیرا۔ ایہہ نقد ہی سودا چلنا اج۔ رضوان امیر دی میچ کراندے نیں ہر سال 8 اکتوبر۔ کبڈی پا رہیا فیر عثمان بٹ۔ چل بئی نوجوان ہے، ہن تک بڑیاں سوہنیاں کبڈیاں پائیاں نیں۔ ڈاکٹر اورنگزیب صاحب کہندے نیں کہ اوہی جوڑی کمنٹیٹراں دے ہر کرنی جو مرضی ہو جائے۔ ایہناں دی محبت دا بہت شکریہ، ایہناں دے پیار دا بہت شکریہ۔ کبڈی عثمان بٹ کہندا جنہاں پانی وچ لاؤن لوکی تاڑیاں، اوہ پانی اساں پیتے ہوئے نیں۔ رانے پر کہندا راجے کھیلے حوصلیاں دی جت ہوندی آ، مل پیندا نہیں پھوکے للکاریاں دا۔ راجے کھیلے حوصلیاں دی جت ہوندی، مل پیندا نہیں پھوکے للکاریاں دا۔ اور کتنا پیا ہے کہ تک دوالے باہواں فیر اوکھیاں۔ ایس ویلے شفیق بٹ۔ کئی رنگیاں تصویراں ورگے ہوندے نیں، سجن وی تقدیراں ورگے ہوندے نیں۔ جیہڑے جگ تے بہتے ہاسے ونڈدے نیں، اندروں پاٹیاں لیراں ورگے ہوندے نیں۔ لکی کرالی جی، جوانی چیتے آؤندی اے، پر لنگھے ویلے نوں گھوڑے نہیں نسدے۔ ڈبل ٹچ دا اشارہ ہے، پوائنٹ ریڈر دے حصے جا جڑیا ہے۔ اور طاہر گورایا جی پورا ہس ہس کے ایہہ سٹیج تے بہہ کے نشہ ہون ڈیا کہ کبڈی دی جت ہون ڈئی آ۔ اگر ایونٹ کامیاب ہون تے فیر جنہاں نے کرایا ہوندا خوشیاں تے ہوندا۔ نمبر 25، 25 برابر۔ تاڑی، تاڑی مار دیو بدیشے دا اک وار چلائی۔ اوہنے اوہناں نوں آؤ کرائی۔ ادھر حافظ جی 26 ہو گئے نیں۔ 26 ہو گئے۔ ایہدے پے گئی آ کہ وت تے سجنا وت ہوندی اے۔ چل وی پنجابی گبھرو، لکی جٹ کرالی والا کہندا دوویں علاقے دے فیورٹ، نفیس گجر لگ گیا وقاص بٹ they نال۔ اوہ ویکھو پٹاکے، اوہ دھون تے دھری شتیری ورگی بانہہ سانجھی۔ اور نفیس گجر دا۔ ہائے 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 ہائے، کیا بات ہے! ایداں ہی سمجھ لے جداں 99 والا۔ لو جی، وقاص بٹ نوں ویر لکی جٹ کرالی والے ولوں 500 روپیہ، نفیس گجر دے جنے جپھے اونے 2000 روپیہ چوہدری بابر سلطان گجر صاحب ولوں۔ نوجوان ایس ویلے اگے ول ودھیا ہویا محمد شفیق بٹ۔ چل بھائی نوجوان ہے، بہت سوہنیاں کبڈیاں اج ویکھن نوں مل رہیاں نیں۔ شفیق بٹ the پیندی کبڈی اور سامنے چارے جاپھی نیں، کون ٹچ مارے گا؟ بلا گجر اک بنے اور سامنے شادی نہ لگا۔ ہاں۔ لو جی حافظ جی، آہ ویکھ لو کی ٹیکنیکل مسئلہ آیا۔ لو جی، رجی گوندل دی کبڈی وی ذرا۔ پوائنٹ جاپھی دا جی، کہندے پوائنٹ جاپھی دا۔ شفیق جی، اوہ توں پہلے تہاڈا پیر ادھر باہر ہو گیا سی، نظر آ رہیا سی۔ ادھرلے پاسے شفیق بٹ the پیر باہر ہویا ہے۔ روپیہ چوہدری بھولا صاحب، 1000 روپیہ ڈاکٹر بابر سلطان صاحب۔ نعیم بٹ the ہر جپھا 1500 دا، لکی جٹ کرالی والا میرا ویر۔ ادھروں 3000 ہو گیا۔ ایہہ کبڈیاں کرو۔ آج جنت گارڈن والے آئے نیں، دل چ پلاٹ دین لگ پین۔ اللہ زندگی کرے جی۔ نفیس گجر دا جپھا ہو گیا جی 3500 روپے دا جپھا۔ 3500 ڈالر ای بن گیا ہن تے کینیڈا والے ویر دیندے پئے۔ میں اوہناں مینوں پھڑ لے۔ لو جی، ادھرلے پاسے عثمان بٹ تے بلا گجر آ گیا ای۔ کدی کدی بٹ گجراں کولوں وی نکل جاندے نیں۔ لے گیا پوائنٹ جی۔ میں ویکھ رہیا اکبر ڈپٹی نوید سنیارا ساڈا ویر فتح پوریا وی آیا اس کبڈی دے میچ نوں ویکھن واسطے، اوہناں نوں وی جی آیاں نوں، خوش آمدید۔ لو، آہ لے گیا پوائنٹ، اک پوائنٹ ہور۔ چلو جی، اوئے ہائے، چل بھئی آ ادھر۔ اوہ چینی نے کہیا کوئی گل نہیں، میں ٹوبے دواں۔ آہ لے گئی، آہ لے گئی، تسیں دھیان نہیں کیتا۔ ایہہ کبڈی جیویں کہندے نہیں کہ جیہڑا میں اپنا ملن لگی آ 3000 روپے دیاں دو کوڈیاں۔ ڈاکٹر بابر سلطان صاحب، تن کوڈیاں پینیاں جی 2000 دیاں۔ ڈاکٹر بابر سلطان۔ چودھری بابر سلطان صاحب، اج تسیں ڈاکٹر ہو گئے، دھیان کریا جے۔ ڈاکٹر اورنگزیب صاحب نیں، چودھری بابر سلطان۔ ہاں، سامنے ساڈے کمنٹری باکس دے سامنے پیندی کبڈی، چڑھدے پاسے آئے عثمان بٹ، بہت سوہنی جناب جھلانگ ماری ہے۔ 20 گجر، 3500 روپیہ۔ اس سائیاں دے رستے ٹکے، اس پنڈیال دے پنگے، تگڑا تے جوشیلا کوئی وی، ایہدی وار نہ لنگھے۔ ہتھ ہائے ہائے ہائے۔ ایہہ جتھے رکھے کس کے، پھرتیلا چیتے ورگا ہووے، جان نہ دیوے نہ۔ رانا مقبول صاحب، جوانی یاد آئی ہے؟ ہائے ہائے، رانے مقبول نے انجی ڈکی ہے دنیا۔ 2000 روپیہ، نفیس، ارے آئیں بابر شیرا۔ نفیس، پلیز کم ہیئر بیٹا، ادھر۔ آپ لین والے نیں۔ ہاں جی، لو جی، ادھرلے پاسے کبڈی فیر پے گئی۔ ویکھ رہیا نوجوان وسیم کمبوہ، 33 پوائنٹ جوڑ دتا ہے، 28 پوائنٹ ایہناں کھڈاریاں نے۔ کیا بات ہے۔ 100 روپے جو کہ آدم یعقوب چیمہ صاحب کہندے 4 صدر، پرے۔ ملک صفدر صاحب، پورے کردے رہیا جے، دھیان کریا جے۔ 5000 میں کرنا چاہندا ہاں۔ ہاں جی، لو جی، ادھرلے پاسے کمانڈر دا ناں ہے فیر ایہہ شفیق بٹ، سینئر تے تجربہ کار کھڈاری، اپنے وقت دے وچ اوہ کبڈی کھیڈی ہے جیہڑی گھٹ لوکاں کھیڈی کہ ہائے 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 جی۔ اک منٹ جی، دیکھنا پینا جی، دیکھنا پینا کی بنیا جی۔ پوائنٹ جاپھی دا جی، ٹائم ہو گیا جی، کہندے تین اپنے پینے اور نال ہی سکھ کرالی، ایہناں نے بڑا انعام دتا۔ گولڈی ڈھلوں جی ساڈے سپانسر، شکریہ، مہربانی۔ ادھرلے پاسے کبڈی، عمران چودھری صاحب، تہاڈا احسان بھل نہیں سکدے تسیں، بڑی دوروں آئے جے، انڈیا کینیڈا دے وچوں آئے۔ کبڈی پا رہیا جی آپ، ادھر اک اکبر ڈپٹی آ گیا جناب، حمزہ قصائی ہے جی، حمزہ قصائی۔ اوہنے کہیا جیہڑا ڈنگر نہ ڈھوے میرے وڈے بھائی نے، توں ڈھا ایہنوں۔ لو جی، ادھرلے پاسے جپھا ہویا ہے، پوائنٹ بٹ کبڈی کلب دے۔ آ جا، عید والے دن بھارو لاہن تے جنے پیسے لینا، اونے کو تے لے لینا۔ بابر سلطان گجر صاحب ولوں اس منڈے دا مان سنمان، محترم اسجد بھولا صاحب ولوں منڈے دا مان سنمان۔ آ وی پھڑ لا جی۔ لو جی، اگلے بارے تے فیر نوجوان کہندے ریڈر دا ناں ہے ایہہ وقاص بٹ۔ لایا ملک راشد دے نال ہوئی ٹکر، منڈا بڑا تیز ریڈر ہے، پوائنٹ اپنی ٹیم دے حصے۔ گوندل، بہت سوہنی بولی ہے، رضوان امیر گوندل، ہلکا سریر گوندل حد کری جاندا اے، اپنے سریر نالوں ودھ کری جاندا اے۔ راجے کھیلے گبھرو نروئی ہڈی دا کم، ایہہ گراؤنڈاں چ الگ کری جاندا اے۔ ہو گیا، جلدی چل اتے سٹیج تے چل۔ جی، جی۔ آ جا جی گوندل، ادھر حافظ جی، او ادھر ہی کہہ دو۔ جی۔ ادھر۔ ہائے، ہائے، ہائے۔ اے بھائی، شفیق بٹ بھجا، بھجا آ گئی۔ ہو گیا جی، ہو گیا جی۔ ہاں جی، ایہہ پوائنٹ بٹر دا۔ فضلیا گجر جناب ساڈا ویر، جیہنے تازی موٹر سائیکل نویں لئی، 400 دا پٹرول پوائی پھردا اودھر دا۔ لو جی، او آ گیا وسیم دا بار ریڈ۔ اگلیاں دونے ٹیماں آ جاؤ، ججوا صاحب ٹیم لے آؤ۔ آ جاؤ، آ جاؤ، مہربانی کر کے۔ ریڈ دے اپر فیر وقاص بٹ۔ ویکھاں گے سامنے چاراں جاپھیاں چوں کون اچھا آوے گا۔ ویکھی جاندی۔ لو جی، کھلو، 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 کھلو۔ ایہدا جاپھی کیہڑا ہے؟ اچھا، جدوں دو لگ جاندے نا، اوہ ریڈر زور نہیں لاندا، اوہ مزے لیندا۔ لو جی، ادھرلے پاسے رضی گوندل دی پئی کبڈی، رضوان امیر گوندل۔ ویکھ رہیا ایس ویلے کبڈی دے اگلے وارے تے رضی گوندل۔ چل بھئی رضی گوندل دی کبڈی، حمزہ لگا گزرے کری فیر نال، حمزہ قصائی، پر نہیں بنیا کم۔ ریفری صاحب ویہندے پئے نیں کہ صورتحال کی آ۔ نمبر ریڈر دا، نمبر ریڈر دا، نمبر۔ ناں جناب ایس ویلے عثمان بٹ، کھیڈ میدان دے وچ وڈا چوڑا سینہ ہے۔ نفیس گجر دے نال ٹکر ہوئی ہے، پر نوجوان بچدا بچاؤندا، ہسدا ہساؤندا ہویا۔ اک نوجوان ایس ویلے کہندے ریڈر دا نام وسیم کمبوہ۔ چل بھئی۔ وسیم کمبوہ سوہنیا مار کبڈی۔ اوہ لگا منڈا ٹچ نال ہویا ہے۔ ایہہ ناں ہے وقاص چٹھہ، جاسر چیمے دا شیر ہے۔ بلے بلے بلے، ہائے، منڈے دی بھاجی۔ کبڈی پاؤن واسطے محمد وقاص بٹ۔ پتھراں چوں موتی رولدا، توں جد وی بولی بولدا، کہنا توں میرے دیس دا، جھومر توں کھیڈ ایس دا، پنجابیاں دا مان اے توں۔ عبدالرحمن بٹ کبڈی کلب دا شان اے۔ نفیس گجر 1500 روپیہ، لکی جٹ کالی والا۔ اودھروں 1000 روپیہ میرے ویر بابر سلطان گجر صاحب اور محترم اسجد کوٹھا صاحب۔ جی، اگلی کبڈی جی۔ بابر صاحب، بڑا خاص مان ہے جو حاجی شیخ شبیر صاحب ولوں، جنہاں نے اٹ the rate 9300 کرتا وا، 500 روپیہ کمنٹیٹراں واسطے بھیجتا۔ میرے کول وی آ گیا 2200۔ اچھا جی۔ ایہہ تے 1000 ہو گیا۔ زندہ باد۔ شیخ صاحب زندہ باد، جیوندے رہو۔ ماسی قصائی، عادل گل، فوجی عرفان، حفیظ گجر۔ لو جناب رضوان امیر گوندل آیا بھائی، اوئے ہوئے، بڑا ڈکیا بھائی۔ اوئے ہوئے، تھوڑی بھائی، تھوڑی، سوری، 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 سٹ لگ گئی۔ اللہ تعالیٰ سلامت رکھے اس نوجوان نوں۔ بہت تگڑا سٹاف ہے جی ہمایوں والے۔ نہیں، ٹھیک ہے جی، اللہ نے تندرستی دی۔ ہاں جی، تاڑی مارو جی، تاڑی مارو، ماشاءاللہ، سلامت رہو جی۔ پاؤن واسطے پیرو شورا تے لچکدار بٹ۔ اگلی کبڈی دے وارے دے اوپر۔ کبڈی، کبڈی، کبڈی۔ اعلان دا ہویا مدھرے قد دے نال، پنڈے وچ کوڈی ہے تے پیراں وچ پھرتی۔ دلیریاں دی دتی ہونی ماں اینوں گڑتی، عتیق پاوے نے کھچ پٹی۔ اوہ لگا ٹوبے والا شیر۔ ہائے، ٹوبہ۔ چوہدری اسد بھولا صاحب، میرا اپنا ہے۔ 2200 روپیہ چوہدری اسد بھولا صاحب ولوں سٹیج توں جی۔ پاویا بھج کے۔ وسیم کمبوہ دا اگلا وارا جی۔ کھیڈ میدان دے وچ اگلی کبڈی تے وسیم کمبوہ، استاد ذوالفقار اور راشد جٹ ٹیم لے کے آ رہے نیں۔ عالم جاوید چشتی صاحب۔ ہاں جی، راشد جٹ صاحب اور میں ویہندا پیاں کہ استاد ذوالفقار صاحب۔ آ گیا جی۔ پکا منشے گجر لے کے میدان اندر۔ 9، 10 جتے نیں، پہلے تے نہیں لائے، ایہہ انشاءاللہ ددھ تے ہی لگے گا۔ لو جی، ادھرلے پاسے وقاص بٹ گئے، ٹچ ہویا نفیس گجر نوں، پوائنٹ بٹ کبڈی کلب دے حصے جا جڑیا ہے۔ ریڈر پھر جی۔ ادھر دھانا جٹ، علی بٹ، ادھر دستگیر کھودا، شمس دین، وحید بھاٹی تے سب توں پچھے میں ویکھ رہیا نوجوان ساڈا کوٹھالے دی دھرتی دا ببر شیر۔ لو جی، ادھرلے پاسے ویکھ رہیا نوجوان دی ریڈ، کہندے رضوان امیر گوندل ہمایوں والے نال ٹکر ہے۔ بہت اچھے جی، رضی گوندل۔ بہت تگڑا میچ ہو گیا جی۔ اور باقی بندے پراں کردے۔ آہو جی، بندیاں نوں کال کردیا کرو کہ گراؤنڈ دا ماحول برقرار رہن دین۔ جی جی، میں ادھر ہو جاؤ جی، لو جی، کمانڈر عثمان بٹ اگلے وارے تے۔ واہ واہ واہ، ڈی ایم این کتھے وے کیمرہ، بہت وڈی تصویر ہے۔ لو جی، ملک راشد لگا سریا جاپھی، وکھرے کر کم کر جاندا ہے کم راشد، نہیں پڑ وچ ماردا دم راشد، اینوں چھیڑ کے کسے نے کی جانا، بن جاندا ہے لوہے دا تھم راشد، بن جاندا ہے لوہے۔ لکی جٹ دی کوڈی منڈے دی ویکھ۔ 6 پوائنٹ اتے نیں، 42، 42۔ چل بھائی نوجواناں، باہر۔ ایس ویلے وسیم کمبوہ دی پہلی کبڈی۔ شام دے ایسے کہندے سورج غروب ہون تے بالکل شام پے گئی ہے۔ دو میچ باقی نیں۔ نعیم بٹ نے ٹکر لائی، 43 نمبر وسیم جٹ کراڑی ساڈا سٹیج تے ویر بیٹھا ہے۔ سکھ کراڑی، گولڈی ڈھلوں، چھبا تھیاڑا جی ساڈے ویر۔ ایسے کہندے لائیو نظارہ پا کے، اوئے ہوئے، آ مانے جٹ والا استادی کھیڈی آ۔ مانا جٹ یاد آیا اس سٹائل دے وچ، بڑا سوہنا اپنے آپ نوں۔ آکھو جی۔ وقاص بٹ واسطے چوہدری عمران صاحب یو ایس اے توں 1000 روپیہ، 1000 روپیہ وقاص بٹ the مان سنمان۔ ادھر رضی گوندل، ادھر ہمایوں والا، بھجو بھائیا بھج، تیرے مگر بندوقاں والے۔ تیری آپ وقاص بٹ the بشرا مان سنمان اپنا۔ Honesty is the best policy، نقد نقد پیسے چلدے نال نال بھائی۔ کہندے جی thank you Imran بھا جی۔ لو جی، ہجے ٹچ نہیں ہویا، لو دیکھنا پینا ہے۔ بس ادھرلے پاسے شفیق بٹ بالکل ساڈے کمنٹری باکس دے لاگے، شہباز ایلا، ہائے ہائے، ویکھ توں گٹ دے نال چمبڑ گیا، بالکل کہندے ناصر گگے دے وانگوں جڑیا۔ ویکھاں گے بنے گا کی۔ شہباز ایلا چھوٹا منڈا، پر سامنے تجربے دا پہاڑ ہے۔ 30 سیکنڈ دا سماں بیتیا، ایلیا توں وی چل۔ سٹیج کوئی لبھ جو۔ ہاں جی، ادھرلے پاسے سامنے کہندے کبڈی پا رہیا نوجوان وسیم کمبوہ، الجنت پٹرولیم والے چھائے پئے نیں سٹیج دے اتے۔ ایہہ ویکھنا پینا۔ جی اج جی۔ ایدھر تے ویکھ بھائی، منڈا آیا۔ ایس ویلے کہندے علی جٹ۔ ہائے ہائے، ایدھر آئے نا، اوہ گل سن۔ ملک راشد آ گیا، او تیرا بھلا ہو جائے۔ ملک راشد، ایدھر، او تیرا، ایہہ کی؟ جٹ سنگھ بنیا ای۔ آؤندیاں ساری اوتھے توں لنگھ جا، ساڈی خیر۔ لو جی، ادھرلے پاسے کبڈی فیر۔ عمران چوہدری صاحب دی بڑی مہربانی، جنہاں نے پورا میدان سجا کے رکھیا ہے۔ اور طاہر گاما جی ساڈے کینیڈین یار نیں ایہناں دے۔ ادھرلے پاسے بابا وقاص چٹھہ تے رضوان امیر گوندل، دوویں واپڈا دے۔ گل سن، گل سن۔ بڑے اودوں وی جدوں کھدر والا۔ ایدھرلے پاسے کبڈی فیر پے گئی نوجوان دی۔ چل بھئی گبھروا، پا کبڈی۔ وقاص بٹ، ویکھاں گے کیہدے نال ہوندا ٹچ۔ عتیق پاوا۔ ہائے صدقے، 322 شہزادہ۔ رانا ماجد صاحب، تہاڈا پتر ہے، برخوردار منڈا، بڑے سوہنے جپھے کردا ہے، پر کی لبھنا نہیں لبھنا لال گواچا۔ ایہہ کہندے نیں پیر طیب گرانی۔ لو جی، ادھرلے پاسے لے گیا پوائنٹ۔ دو کبڈیاں میں پاؤنیاں چاہندا ایتھے۔ چل بھئی سوہنیا، وسیم کمبوہ ایس ٹائم ناں ہے منڈے دا گبھرو دا۔ حمزے قصائی نوں ٹچ ماریا، انگلی کھڑی کر کے گڈی۔ علی عباس سدھو پوریا۔ چل بھئی رانا علی عباس، صدیق بٹ the Babbar شیر ہے، شاگرد ہے ٹھونگا والیا ٹلی وانگ کھڑکن۔ گھڑے جیہڑے استاداں دے گھڑے ہوئے نیں، اسیں کسے جماعت توں نہیں فیل ہوندے۔ جوڑاں نال جنہاں قاعدے پڑھے ہوئے نیں، جوڑاں نال۔ نفیس گجر 3500 روپے دا جپھا لاؤن واسطے تیار بر تیار۔ اور سدھو پوریا کہندا راجپوت ہائے، کہندا رانیاں نوں کاراں ملدی۔ جتی بازی ایویں نہیں ساں ہار گیا، مینوں میرے گھر دا بھیتی مار گیا۔ میں مرزا واں صابر کاما نہیں، اوہ رانجھا سی جیہڑا مجھیاں چار گیا، اوہ رانجھا سی جیہڑا مجھیاں چار گیا۔ آیا میدان دے وچ ڈپٹی، آ گیا ای ڈپٹی ہتھ لا۔ لو جی، موٹر سائیکل لیائیے، استاد شہزادے رینک دا مان سنمان ہوئے گا۔ ایہہ کرے گا میرا ویر لکی جٹ کرالی والا، نال عاطف شکور چیمہ صاحب، چوہدری طاہر گاما صاحب۔ 7، 8 پوائنٹ۔ 41، 41 پوائنٹ بٹ کبڈی کلب دے اور 7 پوائنٹاں دی لیڈ لے کے 48 پوائنٹ ہو گیا بندیشہ کبڈی کلب دے طرفداری۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ تازہ ترین اپڈیٹس کے لیے ہمارے فیس بک پیج، ٹویٹر، انسٹاگرام اور ویب سائٹ کو فالو کریں۔ مزید تفصیلات کے لیے ہمارے دیے گئے نمبر پر رابطہ کریں۔ اس کے علاوہ ہماری ویڈیوز کو فیس بک اور واٹس ایپ گروپ میں شیئر کریں۔ ابھی یوٹیوب پر لکھیں پنجابی شوق اور سبسکرائب کریں اور جڑے رہیں آپ کے اپنے پنجابی شوق چینل کے ساتھ۔ اللہ حافظ۔